اس مہینے دی 15 شعبان نو ساڈے ملک دے اندر پاکستان دے اندر اور کسے ممالک دے اندر نہیں ساری ساری رات لوگ عبادت کرتے نے صلاۃ الالفیہ دے نام نہ نفل پڑھے جاندے نے کہ 100 نفل اس رات کے اندر پڑھنے اور سویرے روزہ بھی رکھنا اور بھی کئی قسم دیاں بدعات اور خرافات جیڑیاں نے وہ کیتیاں جاندیاں نے اور اس 15ویں رات نو مخصوص کیتا جاتا ہے عبادت واسطے کہ اس رات کے اندر عبادت کرنی ہے نہ جڑے نے بندیاں دے چڑھ دے نے تو اتو لتھ دے بھی نے جدے نہ لتھ دے نے انہیں سال چ مر جانا ہے جدے چڑھ دے نے انہیں زندہ ہونا ہے یہ من گھڑت جڑیاں باتاں نے جنہ دا شریعت نہ اسلام نہ قرآن و حدیث نہ کوئی تعلق نہیں اور تمام قسم دیاں جنیاں شبان دی فضیلت دے اندر احادیث سعودیہ نے نا جنیاں کڑیاں جاندیاں نے الموضوعات القبرہ دے اندر انہاں روایات کو نقل کیتا گیا ہے کہ من گھڑت روایات دے اتے کتاب بنی عبادت دا کوئی دن مخصوص نہیں نہ کوئی رات مخصوص ہے اور قرآن دی آیات نو انا انزلناہ فی لیلۃ القدر آندے نے ایک قدر والی رات یہ تو لیلۃ القدر ہے تو انا انزلناہ فی لیلۃ مبارکۃ با برکت رات کیا گیا ہے 15 شعبان میں انشاءاللہ کے چل کے بیان کرنا میرے بھائیو شعبان دی رات دی عظمت دے بارے دے اندر کوئی احادیث منو نہیں ملی جنیاں روایات نے اگر میں وہ روایات پڑھا ادا ترجمہ کران تے موضوع روایات نے ضعیف اور من گھڑت روایات دے اندر ہی پورا جمعہ دا ٹائم گزر جائے گا میں قرآن دی آیت پڑھی ہے کہ اللہ نے جنات انسانہ نو اپنی عبادت واسطے پیدا کیتا ہے اور عبادت دا دن بھی تعین نہیں عبادت دی رات بھی تعین نہیں عبادت دا کوئی یعنی کہ ٹائم بھی مقرر نہیں عبادت وہی ہے جڑی پیغمبر دی سنت اور آپ دے طریقے دے مطابق کیتی جائے جس عبادت تے جس نیکی تے مدینے والے مصطفیٰ دی مور نہیں وہ عبادت اللہ دی عدالت مقبول نہیں بلکہ مردود ہے یہ گل توجہ نہ میری سنو جدے تے آمینہ دے لال لی مور نہیں وہ عبادت اللہ دی عدالت قابل قبول نہیں ذرا غور کیجئے توجہ اللہ پاک نے اپنے محبوب نو فرما دیتا ہے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونے وما خلقت الجن والانس الا لیعبدون اسی تے کائنات دے جنہ انساناں نو پیدا کیتا ہے تے اپنی عبادت واسطے پیدا کیتا ہے اپنی عبادت واسطے بنایا ہے آئیے ذرا غور کیجئے توجہ میرے ول کوئی انسان ایسا نہیں جڑا عبادت واسطے پیدا نہیں ہویا تے کوئی جن ایسا نہیں جڑا عبادت واسطے پیدا نہیں ہویا اے جڑے دنیا دے کام کاج نے نا کوئی ملازمت کرتا ہے کوئی فیکٹری بنا کے بیٹھا ہے کوئی کاروبار کرتا ہے اس زندگی گزارن دے یعنی کہ اللہ نے اسباب پیدا کیتے نے اصل مقصد اللہ دی عبادت ہے تے عبادت والو انسان نے منہ پھیر لیا ہے تے دنیا دے کما ایسا رج گیا انہوں نماز بھی یاد ہے اگو رمضان آ رہا ویکھیا جے کئی بد نصیبہ نے روزے بھی نہیں رکھنے اگر توفیق اللہ دے تے بیت اللہ چ نہیں جاندے مال دیتا ہے زکات نہیں دیندے قرآن اللہ نے ساڑھے واسطے اتاریا قرآن نہیں پڑھ دے جڑے کام اسا کرنے نے وہ کام اسی نہیں کر رہے جڑے نہیں سن کرنے وہ کری جا رہے ہیں دن رات پوری کائنات انسان تیرے واسطے
تے تو اپنے بولو تے صحیح جانور پیدا کیے جانور پیدا کیے تیری وفا کے واسطے سر سبز کھیتیاں پیدا کی تیری غذا کے واسطے سورج چاند پیدا کیے تیری ضیاء کے واسطے سارا جہاں تیرے لیے اور تو خدا کے واسطے سارا جہان انسان ہر چیز تیرے مطیع کر دیتی ہے تینوں حاکم بنایا تے پوری دنیا نو انسانہ تیرے واسطے محکوم بنا چھڑے اللہ اللہ ذرا غور کیجئے توجہ اللہ نے اپنے محبوب نو کی فرمایا اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَكُن مِّنَ السَّاجِدِينَ وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ اے میرے پیارے محبوب اللہ دیاں تسبیحاں تے حمداں بیان کر دے رہو تے فرمایا او دے اگے سجدے بھی کر دے رہو جڑے سجدے کرن والے لوگ نے انہاں چ شامل ہو جاؤ وَعْبُدْ رَبَّكَ تے اپنے رب دی عبادت کردا رہ میرے محبوبہ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ ایتھوں تک کہ تینوں موت دا پیغام آ جائے اللہ اپنے نبی نو کہہ رہا ہے سونیا عبادت ایتھوں تک کرنی ہے کہ تینوں موت دا پیغام آ جائے اللہ اللہ یہ مطلب ہے صرف 15ویں رات نو عبادت نہیں کرنی بولو صرف 15 شبان نو مومبتیاں جلا لیاں 2-4 پٹاکے چلا لے شور و گل کر لیا باجی اس رات دی عظمت بڑی ہے نانا میرے دوستا ایک کام جڑے نے اے فضول خرچی دے اندر آؤندے نے تے اللہ فضول خرچی کرن والیاں نو پسند نہیں کردا تے اینا اعمال دے اتے میرے پیغمبر دی مور بھی نہیں او لوگو عبادت ہوئی ہے نماز ہوئی ہے نیکی ہوئی ہے قرآن کی کہندہ یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم اے ایمان والیو اطاعت کرو اللہ تے دے رسول دی اپنے اعمال دا بیڑا گرک نہ کرو ہون عمال کیریاں دا بیڑا گرک ہے کہ جدے تے مدینے والے مصطفیٰ دی مور نہیں جڑے پیغمبر دی سنت اور طریقے نہ نہیں مل دے قیامت دا دن ہوئے گا کئی لوگ آؤنگے جنہ ایک رات 100 نفل پڑھیا ہوئے گا اپنی ایمانداری نہ دسو 100 نفل بندہ صحیح پڑھے تو پڑھیا جانا ہے بولیا جناب کی ہویا تو 100 نفل بندہ ایک رات پڑھے صحیح طریقے نہ تو انہوں پتہ ہے رمضان آ رہے ہیں نا ساڑھیاں جے 8 پوریاں نہیں ہوندیاں 20 پڑھ کے بھی کرانچ پہنچے ہوتے یا لمون تا لمونی کام چل دے او بھئی سجدہ تسلح نہ کرو رکوع تسلح نہ کرو قیام تسلح نہ کرو اے نماز جڑی کالی کری ہے نا ٹھونگے مارنے یہ نماز نہیں یہ نماز آسمان تے جاندی ہے پھر ان کو واپس آن کے بندے دے منہ تے مار دیتی جاندی ہے اور یہ نماز جڑی ہے بد دعا کرتی ہے جڑی نماز اسی اس طرح پڑھ لیں کئی بندے مگروں نماز لان ہوندے نماز ہوئی جڑی سکون نہ پڑھی جائے یہ ہن 100 رکعت نماز ایک رات پڑھنی عشاء تو بعد نالے جڑی عبادت نفلی او دا ٹائم جڑا ہے وہ 12 بجے تو بعد شروع ہوندا ہے 12 بجے تو پہلے تو کوئی نفلی عبادت نہیں تے نالے جڑے اجر دی گل کر دے ہو اے اجر اللہ دی عدالت چو نہیں جے ملنا کئی بندے قیامت دے دن نیکیاں کر کر کے تھک کے چور ہوئے ہونگے بڑیاں نیکیاں کیتیاں انبار لا دیتے انہیں عمال کیتے ہونگے قرآن کہندہ تسلا نارن حامیہ تسکا من عین آنیہ
اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے قیامت نو اللہ دی عدالت ایسے لوگ ہون گے عاملۃ ناصبہ. ناصبہ عربی دے اندر اس ڈاچی نو کیا جاندا ہے جڑی وزن چک چک کے تھک کے چور ہو جاندی ہے اونوں عربی چ ناصبہ آندے نے. فرمایا قرآن آندا ہے عاملۃ ناصبہ عمل کر کر کے نیکیاں کر کر کے تھک کے چور ہوئے ہون گے او دے باوجود آواز آئے گی تسلا نارن حامیہ او دے باوجود نہ لوکاں نو جہنم دا بالن بنا دیتا جائے گا. کیوں؟ انہاں دیاں نیکیاں بڑیاں نے لیکن وہ پیغمبر دے طریقے اور آپ دی سنت دے مطابق نہیں. نیکیاں بہت نے عمال بڑے نے بھئی بدعات نو اسلام دے اندر شامل کرنا ایدہ نہ نیکی نہیں. جیڑی پیغمبر کو ثابت نہیں انہوں اسلام بنا کے دین بنا کے اسلام دے اندر شامل کرنا. میرے بھائی اسلام مکمل ہو گیا ہے. الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. کہہ دو سبحان اللہ. اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد ذرا بہار آ جائے آقا دا نام ہے اونچی کہو صلی اللہ علیہ وآلہ وسلم. سونیا آج دے دن اسی تھوڑے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے تے اپنی نعمت نو پوریا کر دیتا ہے. وہ جڑا دین ہے نا وہ آج تو 1400 سال پہلے مکمل ہو چکی ہے. وہ کامل دین ہے جنہیں لینا ہے یہ دے وچوں لے جنہیں دینا ہے دے وچوں دے. اپنے کولوں کسے مولوی پیر امام مفتی کسے گدی نشین کی بات دانا دین نہیں. میں کسے مولوی دے فتوے نو دین نہیں منتا. ہاں کسے امام پیر گدی نشین او دی بات نو دین مننا گا او دیتے مور مدینے والے مصطفیٰ ہی ہوئے. پھر دین منن واسطے تیار. اگر نبی دی مور نہیں میں دین منن واسطے تیار نہیں. نبی علیہ السلام بیٹھے نے مسجد نبوی دے اندر صحابہ دا جمگٹ ہے بہت بڑی مسجد مسلم دی حدیث ہے کتاب الایمان دی پہلی حدیث ہے. ایک بندہ ہے انہیں سفید رنگ دا لباس پایا ہے. ادھر میرے والے ویکھو پیچھوں پھلانگدا ہویا آگے آیا. میرے نبی نہ گوڈے نہ گوڈا لا کے بیٹھ گیا. بڑی توجہ نہ گل سننا نہیں تے آندا جی اسلام کی چیز ہے. آپ نے اسلام کی تشریح کی تھی. پھر پوچھتا ایمان کی چیز ہے. آپ نے ایمان کی تشریح کی جاندہ صدقتا. اسلام کی تشریح کی جاندہ صدقتا. اللہ اکبر. تیسرا سوال کرتا ہے احسان کی چیز ہے. آپ نے احسان کی تشریح کی جاندہ صدقتا. صحابہ نے ہی پریشان ہو گئے کہ یہ بندہ لگدا بھی کو پینڈو ہے آیا بھی کسے دیہات ہوئے تے سفر دے اثرات بھی نہیں تے سوال بار بار کرتا ہے تے نال تصدیق بھی کرتا ہے. دا مطلب ہے کہ سوال کرنے والا عام بندہ نہیں یہ خود بھی جانتا ہے. تے چوتھا سوال کرتا ہے قیامت کدوں آئے گی. تے آقا فرماندے نے سوال کرن والے نو بھی نہیں پتا قیامت کدوں آنی ہے تے جدے کولوں سوال ہو رہا ہے پتا اینو بھی کونی قیامت کدوں آنی ہے. اللہ اللہ اللہ. تے پنجواں سوال کرتا ہے قیامت دیاں نشانیاں کی نے. آقا فرماندے نے اے نشانیاں نے. آندہ صدقتا اٹھ کے چلا جاندہ ہے بار مسجد نبوی دے گیڑ دے قریب پہنچدا ہے. صحابہ نو آقا فرماندے نے اس سائل نو دوبارہ بلا کے لے آؤ. صحابہ دے مگر دوڑ دے نے ایک گیڑ کراس کر کے باہر ہو جاندہ ہے. جدو باہر ہوندہ ہے صحابہ دے مگر باہر جاندے نے تے کوئی بندہ نظر ہی نہیں ہوتا. جویں کہ چیز نے نا اینو چوک نہیں لیا غائب کر لے سجے وے کھبے وے ہو بندہ کدھر گیا. نبی علیہ السلام کو صحابہ اللہ رسولو جدے پیچھے تو بھیجے ہیں نا سانو اسی ادھر مگر گئے ہیں گیٹ کراس کیتا انہیں اگو بندہ نظر ہی نہیں آیا. فرمایا جانتے ہو کون سی؟ اللہ رسول نہیں. فرمایا ذاکا جبریل. یہ آن والا کون سی؟ اور جبریل آندہ کدی مرضی نہ لے. بولیا جے
اللہ دی اپنی مرضی نہ تے نہیں ہوگا. یہ آیا بھی اللہ دی مرضی نال ہے. آیا بھی بشریت دا لبادہ اوڑ کے وے, آیا بھی مسجد نبوی دے وچ, آیا بھی صحابہ دے وچ, بیٹھا بھی میرے پیغمبر تے گوڑے نہ گوڑا لا کے وے, آیا بھی عربی بولتا ہے, انہوں پنجابی نہیں ہوندی, لیکن انہوں سارا کچھ پتا ہی کہ اسلام ہے وے, ایمان ہے وے, احسان ہے وے, قیامت دی نشانی ہے. تے بار بار نبی پاک کو جو سوال کرتا رہا ہے تو اتوں وہی لے کے آیا ہے, تے نبی پاک دے کول کھلو کے وہی ڈائریکٹ کیوں نہیں انہیں بیان کی تھی؟ بولیے, پوچھئے علماء اکرام سے, پوچھئے مفتیان اعظام سے جڑے مسیطاں جی بہ کے دین کرتے, پوچھو جبریل آسمان تو وہی لے کے آیا, ان قیامت آ جائے گی جبریل وہی لے کے نہیں آئے. بولتے حضرت اماں جی ام ایمن رضی اللہ تعالی عنہ آقا ملنے واسطے جاتے, اثر دی نماز پڑھ کے رضائی ماں سے, ایسی تے حقیقی ماں نوں 3-4 مہینے 5 مہینے لنگ جاندے نے, حقیقی ماں نوں نہیں ملدی. میرے آقا ڈیلی اثر دی نماز پڑھا کے اپنی ام ایمن رضائی ماں نوں مل جاندے. آقا دنیا تو چلے گئے, ابو بکر عمر آندے نے اسا نبی دی سنت تے عمل کرنا ہے, اسا بھی ہن ام ایمن نوں ملن جانا ہے. ایک دن ابو بکر تے عمر جاندے نے تے اماں جی ام ایمن سین سے بہ کے رو رہیاں نے. فرمایا اماں جی تھانوں کیڑی چیز نے روایا ہے؟ فرمایا ابو بکر و عمر مینوں رون اس گل دا نہیں آیا کہ آمینہ تے لال دنیا تو چلے گئے نے, مینوں رون اس گل دا آیا ہے جدن دا میرا محبوب ٹر گیا ہے, جبریل اس دن تو بعد مدینے چ آیا ہی نہیں. جبریل نہیں آیا اور قیامت آ جائے گی جبریل وہی لے کے نہیں آئے گا, کیونکہ آخر قیامت کا کوئی نواں نبی بولیا جے یہ بھی ختم نبوت دی کڑی دلیل ہے, بہت مضبوط. جدو نبی نے آنا نہیں تو پھر جبریل نے بھی نہیں آنا. تے آقا فرماندے نے جبریل تے میرے کول آیا کیوں ہے؟ فرمایا لیعلمکم دینکم, تھانوں تھوڑا دین سکھان واسطے آیا ہے. جبریل آیا ہے, یہ تھانوں تھوڑا دین سکھان واسطے آیا ہے. جبریل نے ڈائریکٹ وہی کیوں نہیں بیان کی تھی؟ جبریل دا اے عقیدہ ہے اگر میں ڈائریکٹ وہی بیان کرانگا وہ دین تے شریعت نہیں کہلائے گی. جب تک وہی دے الفاظ زبان نبوت نہ اٹیچ ہو کے صحابہ تک نہیں جان گے. میرا یہ عقیدہ ہے کہ جبریل دی بات اللہ دی وحی اس وقت تک دین نہیں بن سکتی, جبریل دی بات اس وقت تک دین نہیں بن سکتی جب تک وہ دی تصدیق آمینہ دا لال نہ کرے. میں تسے مولوی تے مفتی تے امام تے پیر تے گدی نشین, میں کسے دنیا دے مجاور دی بات نو دین کیویں مننا جدی تصدیق محمد دی زبان نہ کرے. اے میرا مسلک کے منہج, اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا, گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم. آئیے اسی انہوں دین نہیں ماندے جیڑی کسے مولوی دی سنت ہو تے بدعات شامل کر کے پیچھے لیبل لانا یہ بدعت حسنہ ہے. تے قرآن نبی علیہ السلام نے کی فرمایا کل بدعت ضلالہ وکل ضلالت فی النار. ہر بدعت گمراہی ہے تے ہر گمراہی جہنم دا گڑھ ہے, جہنم دا بالن ہے. آئیے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث اور سنیے, یہ صحیح مسلم دی روایت ہے. آقا فرماندے نے لا تختص لیلۃ الجمعۃ بقیام من بین اللیالی ولا تخص یوم الجمعۃ بصیام من بین الایام الا ان یکون فی صوم یصومہ احدکم. راتاں دے وچوں جمعے دی رات نو قیام کرن واسطے جمعے نو مخصوص کرنا یا روزہ رکھن واسطے جمعے نو مخصوص کرنا. اللہ اللہ پاویں جمعے دی عظمت بڑی ہے, سارے دنوں دا سردار رب نے جمعے نو بنا دیتا ہے, لیکن مخصوص کرنا
جگاں دے پیر فرماندے نے اللہ اکبر جڑا بندیاں دے کوئی حرج نہیں ہے بھی تے نیکی ہے نا یہ حرج سانو لے کے بہ گئی بول دے نہیں پیا کام کر لئیے کی حرج ایویں کر ایک منو آندا جی اے کھانے تے کولی پڑھنے آ تے ایدے وچ کی حرج ہے قرآن ہی پڑھیا جاندا ہے تے میں کہا مغرب دیاں کنے فرض نے 3 میں 4 پڑھ لیں کی حرج ہے نیکی نہیں وہ بولو تے صحیح کی ہو گیا جو فرض چوں 3 نے تے میں کہا تو 4 پڑھ لے آندا نہیں جی نہیں یہ جائز نہیں تو میں کہا صبح دے 2 فرض نے 3 پڑھ لے آندہ 2 تو 3 نہیں ہو سکتے 3 تو 4 نہیں ہو سکتے 4 تو 5 نہیں ہو سکتے تو میں کہا آمینہ دے لال نے فرمایا کہ بسم اللہ پڑھ کے کھانا شروع کرو ایتھے بھی جے 3 دے 4 2 دے 3 4 دے 5 نہیں ہو سکتے مولوی جی تے پھر بسم اللہ ہی پڑھنی پائے گی ایتھے بھی کل پڑھن دی لوڑ کوئی نہیں ایک مثال اور دیتی میں کیا رکوع جانا ہے آندھا جی جانا میں کی پڑھنا ہے سبحان ربی العظیم میں نہیں تو پڑھیا کر قل ہو واللہ آندھا نہیں جی نہیں رکوع جے قل ہو اللہ پڑھا میں کہا سجدے جانا ہے سبحان ربی العظیم اسے پڑھ لیا کر قل اعوذ برب الفلق آندھا نہیں جائز میں کیا سجدے دے اندر سبحان ربی العظیم پڑھنا ہے اتھے کل پڑھنا جائز نہیں مولوی ایتھے بھی نبی پاک نے فرمایا بسم اللہ پڑھ کے کھانا شروع کرو ایتھے بھی کل پڑھنا جائز نہیں اور دین ہوئیے جڑا آمینہ دے لال دی زبان نبوت جو نکلیا ہے جڑا دین میرے نبی دے سینے تے لے کے جبریل آیا ہے وہ دین نہیں وہ ندین ہے وہ بولو او ندین ہے جدی بات پیغمبر تو ثابت نہیں جدی دلیل آمینہ دے لال کو ملتی نہیں میں کیویں دین مننا آج کنکا آج کل ہوئیاں نے پنڈا تھاواں دے اندر ساڑھے کسان بھائی وچ بڑے ہوندے نے داتریاں لے کے کوئی باتھو پیا وڈ دا ہے کوئی پگاٹ پیا کٹ دا ہے کیوں جی یہ ساڑھی فصل چ دین ندین ہے یہ ندین اس واسطے وڈنے ہیں کہ فصل تباہ نہ کر دے عرشاں تو آواز ہوندی ہے تینوں اپنی فصل چ ندین وارا نہیں کھاندا تے منوں نبی دے دین دے اندر بھی ندین وارا نہیں کھاندا ساڈا نہیں دل کردا ہی نیکی لئیے بول دے نہیں ساڈا بھی کھیرا کھان تے دل کردا یہ نہیں کہ سانو لنگ دیاں نے اللہ دے فضل کھانے ہیں بول دے نہیں ملک صاحب کھانے ہیں کہ نہیں کھیرا سیویاں بھی کھانے ہیں پٹی صاحب سیویاں بھی تے دودھ بھی خالص پینے ہیں تو ایک مولوی خالص دودھ پی کے خالص دین دسے پھر اس مولوی نو کدے بٹھا کے نا ویلے تھا تے تو انہوں چھتر مارنے چاہیے پھر دودھ خالص پینے تے دین خالص دسنے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے جمعے دے دن نو مخصوص نہیں کرنا اگے آئیے حضرت اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے کہ نبی علیہ السلام رات نو قیام کر دے ہر رات صرف 15ویں رات نہیں نبی علیہ السلام ہر رات قیام کر دے تے میرے پیغمبر قیام کر دے ہر رات تے اماں جی فرماندیاں نے سونیا تھانوں تے اللہ نے گناہاں تو پاک کر چھڈیا ہے تھانوں اے قیام ایڈا ایڈا لمحہ قیام کر دے او پیر سج جاندے نے تے عرشاں تو آواز آئی یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا میرے محبوبہ تھوڑا قیام کریا کر ساری ساری رات تیرے پیرا چ ورم ہو جاندے نے میرے محبوب ساری ساری رات قیام کر دے نے تے اماں جی عائشہ فرماندیاں نے سونیا تسی تے گناہاں تو پاک ہو گناہاں تو منزہ ہو گناہاں تو بالکل صاف ہو تے ایڈے لمحے قیام کرن دی کی ضرورت ہے تے آقا فرماندے نے میری عائشہ افلا اکونو عبدا شکورا کیا میں اللہ دا شکر گزار بندہ نہ بنا کوئی رات بھی ایسی نہیں جس دن نبی علیہ السلام
قیام نہیں کر دے. حضرت مغیرہ قید رضی اللہ تعالی عنہ فرما دے نے آقا اینا لمحہ قیام کر دے کہ نبی دے پیراں چ ورم ہو جاندے تے اسی تے نماز بھی مگروں ہی لانے بول دے نہیں. نفلی تے سانو نصیب ہی نہیں ہوندی. نفلی تے رات دا اٹھنا تے سونا یہ بڑا بڑا عمل ہے. آئیے جگہ دے پیر اینا لمحہ کیا مغیرہ نے سونیا اللہ نے تو تھوڑے سارے دے سارے گناہ جڑے نے معاف بل تھوڑے کو گناہ ہویا ہی نہیں تھوڑے کو غلطی ہوئی نہیں تسی تے گناہاں تو مبرعو منزعو مطہرو اطہرو تے پھر تسی عبادت کیوں انی لمحی کر دے ہو. ایتھے بھی آقا فرماندے نے مغیرہ افلا اکونو عبدن شکورا کیا میں اللہ دا شکر گزار بندہ نہ بنا. آئیے ذرا اگے چلا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی پیاری بیوی تیری میری امی جان حضرت اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے جگاں دے پیر شبان دے اندر بڑی کثرت نہ روزے رکھ دے. پہلے 15 دن نبی علیہ السلام روزے رکھ دے. اماں جی فرماندیاں نے رمضان تو علاوہ اور کسے مہینے دے اندر لگاتار انہیں روزے رکھ لیا میں کسے مہینے چاکا نو نہیں ویکھیا جنہیں شبان چ رکھ دے تے رکھ دے صرف 15 تک 15 تو بعد نہیں 15 تک. اگر کہے مولوی نو اینا جو پیار ہے شبان نہ تو 15 روزے تے رکھے بول دے نہیں. جڑا عمل نبی پاک نے کیتا کرو ائی کدوں روک دے. نبی دی سنت دے مطابق نیکی کر تیری جُتی دی خاک نو میں اپنی اکھاں دا سرما بناواں. اگر جس نیکی دے نبی دی مور نہیں تو جنہیں مرضی اونچے عمل لایا اہل حدیث انہوں قبول نہیں کرتا. اہل حدیث دا منہج رب دا قرآن ہے اور پیغمبر دا سچا فرمان. اور جیڑی حدیث میرے پیغمبر علیہ السلام تک پہنچ دیئے صبح دا سورج بعد چڑھے گا یہ حدیث ہوتے عمل پہلے کرے گا. لیکن جدا عمل جدی سند آقا تک نہیں پہنچ دی جنہ مرضی اچھا عمل ہے میں تے عمل کرنے واسے تیار نہیں. آئیے ذرا غور کیجئے توجہ میرے وال جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام سب تو محبوب مہینہ رمضان تو علاوہ شبان دا سی. یہ شبان کیوں آیا پیچھے نا 4 مہینے جنہیں نے حرمت والے جنہ دے وچ ایک رجب بھی ذی القعدہ ذی الحج تے محرم تے اگے جا کے رجب. انہاں حرمت والے مہینے عرب دے لوگ قتل و غارت لڑائی ڈکیٹی شراب جوا بدکاری سارا کچھ چھڑ دے تے جدوں انہاں آؤندا سی نا رجب تو بعد شبان تے ادو پھر لڑائیاں شروع قتل و غارت شروع ادو پھر لٹ لٹائی شروع. شبان نو اس واسطے کیا جاندہ ہے کہ حرمت والے مہینے تو بعد تے رمضان تے درمیان چاہندہ ہے یہ دے اندر وہ اپنے سارے گناہ جڑے سنو شروع کر دیندے سن اس وجہ تو انہوں شبان کیا جاندہ ہے. اللہ سنو گناہ تو محفوظ فرمائے. اماں جی فرماندیاں نے کانا احب الشہوری الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان یصومہ شعبان ثم یصلہ برمضان. ربی علیہ السلام روزیاں واسطے سب تو زیادہ محبوب مہینہ شبان دے. آپ شبان دے اندر ادھا شبان روزے رکھ دے ادھا چھڑ دے دے کیوں اگوں رمضان شروع ہون والا ہے. اگے آقا علیہ السلام فرماندے نے اماں جی فرماندیاں نے نبی علیہ السلام شبان دے اندر سب تو زیادہ روزے رکھ دے. میں اس تو علاوہ کسے مہینے چ ویکھیا ہی نہیں جگہ دے پیر نو. آئیے میں اگے چلا حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے او مہینہ ہے جدے اندر لوگ رجب اور رمضان دے درمیان روزیاں تو غافل ہو جاندے سن. اللہ پاک نے اس مہینے دے اندر فرمایا لوگو
آؤ اعمال کرو روزے رکھو کیونکہ نبی نے رکھے نے تسی بھی رکھو رات نو قیام بھی کرو صرف 15ویں رات نہیں پورا شبان ہی کرو ایک رات مخصوص نہیں ایک رات ہی 100 پڑھ چلو 2 مہینے کا کٹھا ہی باقی مہینہ کئی سارے بیٹی نے تھوڑا پتا محرم دے پہلے 10 دن کٹ کے لاندے رہے پورا سال نماز تو بھی چھٹی بولتے نہیں قرآن تو ویسے ہی چھٹی زکات تو بولیا زکات تو جی چھٹی حج عمرے تو چھٹی تو جنت تو بھی ہر معاملے کی چھٹی صرف انہیں 10 دن رکھے محرم دے پہلے 10 دن یہ چنگی طرح پٹا پٹی کر لو تو باقی پورا سال چھٹی 15 شبان نو کٹھا ہی 100 نفل پڑھ چڑھو سویرے روزہ رکھ چلو باقی مہینہ لوڑ ہی کو نہیں انا للہ یہ دا کوئی وجود نہیں ایک مولوی صاحب کہیں دے نے جی اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث سنیے ایک حدیث آئی ہے جڑی علامہ البانی نے تمام ترک دے لحاظ نہ یہ حدیث پیش کی تھی کہ یعنی ہر لحاظ نہ یہ سند بھی ٹھیک ہے یہ سند بھی آمینہ دے لال تک پہنچ دی ہے وہ کی ہے ان اللہ یطلع علی عبادہ فی لیلۃ النصف من شعبان فیغفر للمؤمنین ویملی للکافرین ویدعو اہل الحقد بحقدہم حتی یدعوہ شعبان دے اندر اللہ پاک آسمان تو زمین دے اتے نظر پاندے نے اپنے بندیاں دے اندر نصف شعبان دے اندر اور اپنے بندیاں نو معاف کر دیندے نے اونا دے گناہ معاف کر دیندے نے توجہ ادھر اللہ کہندے نے جڑا کافر ہے مشرک ہے اللہ شرک کرن والے نو معاف نہیں کردا تے دجے نمبر تے قطع تلقی کرن والے نو رب معاف نہیں کر دے کئی بندے رشتہ داری جوڑ دے نہیں توڑ دے انہاں دا مطمئن نظر ہوندا ہے کہ ساڈے کو مال بڑا آ گیا ہے تے نے بھی آنا تے نے میرے کو پیسے منگنے نے جنہیں دل چکینہ ہوتا ہے بغض ہوتا ہے اللہ اس بندے نو معاف نہیں کرتے مشرک نو معاف نہیں کرتے اگے آئیے بعد ساڈے علماء یہ بیان کر دینے بڑیاں بڑیاں موضوع دے من گڑت روایات آندے نے جی نبی علیہ السلام بقیع دے قبرستان چ گئے تے آپ نے جا کے دعا کی تھی تے شبان دی 15 رات سی یہ عموماً کیا جانتا ہے حدیث پڑھ کے سنائی جاندی ہے لوکاں دے سامنے پیش کی جاندی ہے کہ نبی علیہ السلام گئے 15 شعبان نو گئے تے جب نبی علیہ السلام بقیع دے قبرستان چ گئے تے آقا علیہ السلام دی حدیث سن لو ہونے دے بیشے نظر جڑی صحیح حدیث ہے یہ حدیث شعبان تے لفظ اس حدیث چ کوئی نہیں یہ ضعیف اور موضوع حدیث صحیح حدیث مسلم دے اندر ہے وہ دیا راوی کون نے حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ یہ مولویاں نے کولوں کڑی ہے اور شبان دے لفظ کولوں میں ٹھوکے یہ حدیث بالکل موضوع من گڑت تے جی یہ شبان دے مہینے چاکا نے جا کے ویکھو جی دعا کی تھی 15ویں رات نو بقیع دے قبرستان یہ الفاظ کوئی نہیں صحیح حدیث کی ہے حضرت اماں جی عائشہ فرماندیاں نے جگاں دے پیر میرے حجرے تشریف فرمانے تے میں بھی بستر لیا چادر لئیے تے میں بھی ستیاں تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بھی لیٹے نے تے ویکھیا عائشہ سو گئی ہے تے اماں فرماندیاں نے میں ستی نہیں میں ستی نہیں آقا نے سمجھیا کہ عائشہ نبی نو علم غیب سی نا تائیں نہ سمجھیا کہ سو گئی بول دے نہیں تے آقا فرماندے نے عائشہ سو گئی ہے لیکن اماں فرماندیاں نے میں ستی نہیں اللہ دے رسول آستہ آستہ اٹھ دے نے تے اپنی جتی پاندے نے اللہ اللہ بلکہ ایک حدیث ہوندا ہے نبی علیہ السلام اٹھے اللہ اللہ آستہ آستہ جوتا پہنے ہیں تے آستہ آستہ نکلے باہر تے باہر اگے جبریل کھڑا ہے جبریل آندا ہے محبوب جی
آقا علیہ السلام اٹھے تے نکلے قبرستان بقیع دے قبرستان دی طرف اما جی فرماندیاں نے میں بھی اپنا برخا اوڑھنیاں چادر اوڑھنیاں تے نبی علیہ السلام نکلے تے میں بھی نہ پیچھے پیچھے آستا دبے دبے پیری میں بھی مگر اما جی عائشہ روئے سی کہ ایس ٹائم کی تے آقا دوسری بیوی دے کر گئے لیکن آقا علیہ السلام فرماندے نے نبی علیہ السلام اگے تے اما عائشہ پیچھے آپ بقیع دے قبرستان چ داخل ہوئے بڑی لمبی دعا کیتی ہے بقیع دے قبرستان والیاں واسطے تے آقا واپس ہوئے اما جی فرماندیاں نے میں بھی واپس ہونیاں آقا چلے میں بھی پیدل اگے اگے چلنیاں بھائی آقا تھوڑے جے تیز ہوئے تے میں بھی تیز ہونیاں نبی علیہ السلام تھوڑے جے دوڑن لگ پہ تے میں بھی دوڑن لگ پہنیاں تے میں دوڑ دی آکے اپنی چار پائی تے لیٹ جانیاں تے میرا سانس پھلیا تے جگہ دے پیر بھی اتو آ جاندے نے آندے نے عائشہ بقیع دے قبرستان چ میں گیا سا تے ساتھ تینوں چڑھے اللہ بقیع دے قبرستان چ میں گیا تے ساتھ تے 10 عائشہ میرے مگر گئی سے تے اما جی عائشہ چپ نے تے مسلم دی حدیث دے الفاظ نے ایسا چھتی دس دے نہیں تے منو آسمان تو رب دس دوے گا آئے ایسا چھتی دس دے نہیں تے اللہ منو خبر دے دوے گا لتخبرینی اولا یخبرنی اللطیف الخبیر منو او دس دے دا جڑا کائنات دیاں بریک بینیاں بھی جاند ہے منو او دس دے گا اما جی فرماندیاں نے محبوب جی گل اے نے تیرے گمان دے اندر آیا ایشا اتننت ان یحیف اللہ علیہ ورسولہ تیرے سے چاہے اللہ تو دا رسول تیرے تے ظلم کرے گا تیرے سے چاہے کہ میں تینوں چھاڑ کے تو میں اور کسے بیوی نے کٹ رہا تینوں ہے کہ اللہ تو دا رسول تیرے تے ظلم کر سکتے آقا فرماندے نے سن میں کیوں بقیع دے قبرستان چ گیا وا فإن جبریل اتانی ہی نہ رأیتے فنادانی فاخفاہ منک فاحببتہ فاخفیتہ منک ولم يدخل علیک وقد وسعت ثیابک وظننت ان قد رکبت فکرہت ان اوقظک اتیتو آقا فرماندے نے عائشہ میرے کو جبریل آیا سی تے جبریل باز دروازے تے ہی کھڑا رہا ہے تے اندر میں پوچھیا جبریل تو کیوں نہیں آندا فرمایا عائشہ دے سر تے چادر کوئی نہیں میں اس واسطے اندر آنا ہی نہیں ایسا بے پردے سونیا عائشہ دے سر تے چادر نہیں دوپٹہ نہیں اما جی عائشہ جیڑیاں نے اوویں ستیاں نے جویں عام رات نو بندہ اپنے لباس چ سوندا ہے تے جبریل آندے نے سونیا میری غیرت نہیں گوارا کر دی کہ میں اندر داخل ہوواں اوے ظالما تو تے میری ماں عائشہ نو گالاں کٹنا بکواس کرنا میری ماں عائشہ تے الزام لانا امی عائشہ دے بارے تے اندر زبان درازی کرنا میں تیرے نو تے میرا جبریل چنگا ہے فرشتیاں دا سردار ہے جڑا عائشہ دے دوپٹے دا ادب پیا کردا ہے ماں عائشہ دی چادر دا حیا جبریل کردا تو کیوں نہیں کردا جڑا حقیقی ماں دا بے ادب ہے وہ بھی حرام ہے جڑا ایمانی ماں دا بے ادب ہے وہ بھی حرام ہے وہ دے حرام دے ان چوی شادی ماں عائشہ دے امت سے بڑے بڑے احسان نے اے جڑا تیمم کرنے ہیں سبب میری ماں عائشہ بڑی بولتے نہیں سورہ نور پڑھو جڑا کسے تے الزام لاندا ہے وہ دی اتنی سزا ہے زانی دی اتنی سزا ہے اللہ نے ایسے ایسے قانون مقرر کر دیتے سبب میری ماں عائشہ بنی ہے تے ماں عائشہ دی گو چاکا نے سر رکھے ہے ہار کو آج کی ہے صبح دی نماز جان دئی ہے سارے صحابہ ابو بکر کو آئے ابو بکر جی ہار تے لبدا نہیں تے پانی بھی کوئی نہیں تے نماز بھی فجر دی جان ابو بکر نے آن کے نا اما عائشہ نے بکھی چسنا ہو جمع
جدو حج ماری عرش دے رب نو جلال آ گیا، فرمایا پاویں تو باپ صدیق ہے پر عائشہ نو حج مارنی تیری بھی منو چنگی نہیں لگی۔ اللہ نے آسمان کو تیمم دیا تیمم، آقا فرماندے نے اٹھے نا تے آقا فرماندے نے عائشہ جدو تیرے تے پریشانی ہوگی ہے اللہ میری امت واسطے آسانی پیدا کر دیندہ ہے۔ اللہ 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 حق اللہ تے اماں جی فرماندیاں نے فرمایا عائشہ جبریل آیا سی انہیں منو ہوری جی آکے ہے کہ بقیع دے قبرستان چ جاؤ اللہ دے نے انہاں واسطے دعا کرو تے میں تینوں بھی اٹھانا مناسب نہیں سمجھیا تے میں بھی ہوری جی جبریل دے کہن تے باہر نکلے آواں تے جدوں تو جا رہی سے تے میں تیرے اگے اگے عائشہ تو پیچھے پیچھے جانی سے پئی تے میں تے بقیع دے قبرستان دے اندر گیا تے رب دے کہن تے گیا، اپنی مرضی نہ نہیں گیا۔ تے اماں جی فرماندیاں نے سونیا اگر میں دعا کرنی ہوئے تو میں کی کہاں؟ فرمایا عائشہ تو کریا کر السلام علی اہل الدیار من المؤمنین والمسلمین ویرحم اللہ المستقدمین منا والمستاخرین وإنا انشاء اللہ بکم للاحقون۔ اے بقیع والے ہو اللہ مومنین اور مسلمین اللہ تھوڑے تے رحم کرے، پہلے آتے بھی پچھوڑ والے آتے بھی اللہ اللہ، اور انشاءاللہ اگر اللہ نے چاہیا تے اسی بھی ایویں ہی ایتھے آن والے ہیں، ہلاک ہون والے ہیں۔ ہن اس روایت دا تعلق 15 شبان نہ نہیں، یہ عام حالات عام رات دا واقعہ۔ اگے آئیے ٹائم بھی جمعہ دا مخصوص ہی ہوتا ہے، اللہ تعالیٰ سانو قرآن و سنت نو سمجھ کے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آگے ساریاں موضوع روایات نے جنہ دا اسلام نہ تعلق نہیں، اللہ تعالیٰ اے من گڑت روایات تو بچن دی توفیق عطا فرمائے۔ بعد مولوی آندے نے کہ اے جڑی آیت انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم۔ فرمایا لوگو یہ جڑی مبارک رات تمام محدثین لکھ دینے اے دے تو مراد لیلۃ القدر ہے۔ بعد مولویاں نے دیکھو جی 15 شبان نو اللہ تو چاکدا ہے تے آندا میرے بندے آؤ بھائی میرے کو جو منگنا منگو، یہ بھی کہتے ہیں۔ اب آج میں کبھی یہ ایک رات دا واقعہ رہی ہے تے ہر رات ہی اللہ آسمان دنیا تے ہوندا ہے، آسمان دنیا تے اللہ آن کے آندے نے کوئی ہے میرے کو رزق منگن والا، کوئی ہے میرے کو گناہاں دی بخشش منگن والا، کوئی ہے میرے کو گناہاں تو تائب ہون والا، کوئی ہے میرے کو اولاد منگن والا، بول دے نہیں تے جڑے اللہ والے نے تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون۔ جڑے رب والے نے میں تھوڑا دسیا سی نا کہ 5 نمازاں واسطے مؤذن بلاندے تے تہجد دی نماز واسطے رب خود بلاندے، تہجد دی نماز واسطے اللہ کھول بلاندے نے تے جڑے اللہ والے نے نرم تے گرم بستر چھڑ دیندے نے۔ والذین یبیتون لربہم سجدا وقیاما الذین یقولون ربنا الذین یقولون ربنا آمنا اننا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار۔ اور سری نے وقت اٹھ کے روز نے گناہاں دیا معافیاں منگیا کرو۔
روز اپنے رب نو کیا کر تیرا در چھڈ کے کتے جاواں میں کنو دل دا حال سناواں میں پھر کہہ دیو اور تیرا اللہ تیرا در چھڈ کے کتے جاواں میں کنو دل دا حال سناواں میں کدے اگے ترلے پاواں میں بوا ہور کوئی مینو وخا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو سائیں وحدت ناد وجا دے تو اللہ تیرے در تے میں آیا روڑ روڑ کے تیریاں منتاں میں کرنا وا موڑ موڑ کے اللہ تیرے در تے آئے اے تیرے بندیاں دے بندے اللہ تیرے در تے آئے روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے سر سٹ کے ہتھانو جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا پا دے تو وہ سمجھ آؤ گئی ربا آن ڈگے در تیرے تے کدے در تے بولے آجے اللہ سانو اپنے جو گئی رکھی اللہ سانو پیشانی نہیں چاہی دی جنہیں تیرے در تو علاوہ کسے غیر دے در تے جھکے سانو زبان نہیں چاہی دی جنہیں تیرے تو علاوہ کسے غیرہ دے گن گائے اللہ ہاتھ نہیں چاہی دے جنہیں تیرے تو علاوہ غیر دے سامنے اٹھن وہ قدم نہیں چاہی دے جنہیں تیرے در تو علاوہ کسے غیر دی تیری تے در کے چل کے جان کیونکہ قدم تو بنائے نے پیر تو ہاتھ تو بنائے نے پیشانی تو بنائی ہے زبان تو دیتی ہے اے آزاد تیرے رستے چی چنگے لگتے نے غیر اللہ دے رستے چی چنگے نہیں لگتے تے میرے بھائی جیڑی رب نے تیرے میرے جسم تے نعمتاں دا چھٹا پاچھنے ہے اے نہ جو کوئی چیز ضائع ہو جائے تے نہ نبی دی دکانوں لبڑیاں نہ ولی دی دکانوں لبڑیاں آنکھ ضائع ہو گئی امریکہ جو پوا کے آیا ہے میں نظر آؤں ہے نہیں جی وہ تو پتھر نہیں پئی ہے 26 لاکھ لاکھ کے ہے میں کہتے 26 لاکھ لا کے بھی نظر نہیں ہونا جنہیں سارا کچھ پہنچ ہی دے چھڑے اللہ اللہ ربا آن ڈگے در تیرے تے رکھ آسان فضل گنیرے تے اللہ سختی نہ کری میرے تے اللہ سختی نہ کری میرے تے جا بخش تے فرما دے تو اللہ تیرے درجیا لوریو اللہ تیرے درجیا در کوئی ہور نہیں میریاں منتاں نے تیرے اگے زور نہیں اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں میریاں منتاں نے تیرے اگے زور نہیں میرے پاپاں دی گٹھڑی ڈھول نہیں می رحمت والا پا دے تو واخر دعوانا